مومنین ازاں تصیف رکھو آخر تے شہنشاہ ذکر مصائب باجب الاحترام حاجی زوال بابا سید شاکر حسین شاہ نقوی صاحب وہ خطاب فرمائیں گے بلند تر صلوات التماس سے دعا اللہم صلی علی بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائے فی ہذہ الساعت وفی کل ساعت ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور ویا ملین الحدید لداود علیہ السلام ان تصلی علی محمد وآل محمد واجل فرجہم بحق محمد وآل محمد صلواتک علیہ صلوات پڑھنا بہت بڑی عبادت ہے اللہم صلی اللہ سب تو پہلے میرا حق بندہ ہے میں دعا کراں مخدومہ کونین مادر حسنین بانیان مجلس دی صف ماتم وچھائی اپنی بارگاہ مقدس وچ قبول و منظور فرمائے تسا مومنین دا پردے چ میری ماواں بہنی دھیاں دا ٹر آیا ماں حسنین دی اپنی رلی ہوئی اولاد دا پرسا شمار فرمائے میں ناچیز دے کج مجھ سخن یہ ٹوٹے پھٹے الفاظ قائم زمانہ 12ویں سرکار دے دربار اقدس وچ عبادت شمار اپنے 12ویں آقا دے جلدی ظہور واسطے ایک واقعاً اچھی صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ جل وعلا وبعدا فلا یرا وقربا فشاہدا نجوا مالک الملک ودبرہ تدبیرا ثم الصلاة والسلام على اشرف الانبیاء الرسول المسدد والمصطفى الامجد والمحمود الاحمد سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا ابی القاسم محمد الذي كان
داعيا إلى الله بإذنه وسراجا منيرا جویں نبی سونا ہے سونی صلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله تعالى في محكم كتابه المجيد بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون صلوات صبح دی مجلس شروع ہے ہن دعا دا ویل ہے اس کائنات وچ اللہ بغیر مقصد دے کسے چیز نو پیدا نہیں کیتا تمیداں دا ٹائم نہیں میرے سامنے علم دوست مجمع اور حقیقت پسند لوگ بیٹھے کوئی چیز اس دنیا وچ اللہ نے بغیر مقصد دے پیدا نہیں ہر چیز دا ذکر کریے کیڑی چیز کس مقصد واسطے خلق ہوئی ہے کیڑی شے کس مقصد واسطے خلق ہوئی ہے پھر تے وقت جائے گا اشرف المخلوقات بنائے انسان اور ان دے متعلق واضح طور تے اعلان کر کے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون میرا محمد اعلان کر دے میں انساناں نو تے جناں نو کسے اور مقصد واسطے خلق نہیں کیتا ایک مقصد ہے انہاں نو پیدا کرن دا جو میری عبادت کرے میری عبادت جیڑی شاید جس مقصد واسطے خلق ہوئے جدو خلق ہو جائے وہ مقصد شروع ہو جائے ٹھیک ہے کم علم لوگاں جنہ دا ذہن سوچن دی حیثیت نہیں رکھدا انہاں اس عبادت دا مطلب نماز کیتا بے اللہ نماز واسطے پیدا کیتا جڑا بندہ چوکھیاں نمازاں پڑھے آدن اے بڑا عابد ہے عابد دا مفہوم ہی ہے عبادت کرنے شاباش حالانکہ نماز انسان آج خلق ہوئے اگر عبادت واسطے اللہ پیدا کیتے ہیں تو اس عبادت دا مطلب نماز ہے تو دائی نو چاہی دا نا انہوں غسل دے کے کپڑے پوا کے مسلح تے کار جڑے کام آئے تو انہوں سمجھ نہیں آ رہی میں کی پڑھی جا رہے ہاں بچہ پیدا آج جو ہے 15 سالہ بعد اس تے نماز واجب ہو 12-13 سال نہ پڑھے اللہ ناراض ہوندے ہی نہیں اگر وہ سن بلوغت تک پہنچن تو پہ دلیل ہے مر جائے موت آ سکتی ہے 8 سال دے بچے نو 10 سال دے اگر وہ 12-13 سالہ دا مر جائے نماز اجے واجب نہیں ہوئی تو پھر اسی پوچھ سکنے نا اللہ اس نو کس مقصد واسطے پیدا کیتا ہے
انہیں مجلساں چلدیاں بندیاں نوں سنن والے نوں پتہ لگ جاندے اے نقل ہے، اے اپنی سوچ ہے، اے اپنی فکر ہے۔ توجہ فرما رہے ہو؟ ثابت ہویا نماز یقیناً عبادت ہے، لیکن وہ عبادت نہیں جن دے واسطے اللہ سانو پیدا کہتے ہیں۔ یہ 14-15 سالہ بعد شروع ہونی، کوئی ایسی یقیناً عبادت ہے، ادھروں بچہ خلق ہویا ہے، ادھروں عبادت پہلے ساتھ شروع ہوئی۔ شاباش۔ بعض بندیاں سمجھ لیا بھئی روزہ وہ عبادت ہے جن دے واسطے اللہ پیدا کیتے۔ اگر روزے واسطے پیدا کیتے تو پھر قرآن اس حکم چاہیے، ایک آیت لکھاؤ جنہیں اللہ کہے میں تنوں عبادت واسطے پیدا کیتے تے روزہ میری عبادت ہے۔ یہ رکھنا پہ نہیں پہمیں 11-12 بجے تک اِنَّا لِلَّهِ ہے۔ ہون جملہ ضائع ہوا پھر دکھ تے لگے گا نا۔ مجلس سے 3 قسم دے لوگ ہوندے زندگی دا تجربے، 3 قسم دے لوگ معصوم فرمو دے نے ساڑی مجلس چاندے۔ چھتینا قسمہ دسنا۔ پہلی قسم انہا لوگاں دیئے جیڑے گھروں جھولیاں بھر کے آندے نے اتے خالی کر کے ٹور جاتے ہیں۔ کل سمجھ نہ آوے تو میں نے کوئی غصہ ارگال نہیں۔ گھروں اس نیتیں آئے بے ذکر معصوم سننا عبادتیں، ذکر سننے ہیں اتھے آکے آکھیا فلانا ذاکر بہت دوروں آیا سی، وہ تو پڑھ گیا ہون پینڈا لے بندے نو کھلار دیتا ہے۔ ہاں وہی سوچی پہ گیا انہوں پتہ نہیں لگا پینڈا لے پڑھیا کی ہے۔ یہ پہلی قسم۔ دوسری قسم انہاں لوگاں دیئے جڑے گھروں بھی خالی ہوندے اتھوں بھی خالی ٹوٹ جائے۔ وہ ہوندے نے ویکھن مقابلہ سے انہیں چندے ہیں بے کیڑا آج مجلس لے گیا ہے، مجلس ایتی رہنی لے جانی کنے۔ میں نے جڑا دودھ ہی دودھ جو پانی پوندہ ہوں دا کوئی قصور نہیں، دودھ ہی تا دار دین میں نوں کی قصور ہوندہ جے تسی لو نہ تے وہ آپے نہ پاوے، جے ممبر تے چوٹ اگوں لوکی قبول نہ کرن تے آپے پڑھنا نہ چوٹ نہ بولے، تسی چوٹ بھی دار دیتی جاندے جے سچ نو بھی دیتی نہیں۔ کوئی معیار بناؤ۔ یہ ممبر عام ممبر نہیں، اس ممبر دا وارث پردہ غابت اچ بے کے ویک رہے ہیں میرے ممبر تے کی ہو رہے ہیں۔ ہاں ویکھنا پہ میں کی ہونتا ہے پیا کوشش تے کرنے ہیں پر 1-2 بندے کی کر سکتا۔ اگر روزہ ہو عبادت ہوندی جن دے واسطے اللہ پیدا کیتا ہے ایت ہونی چاہیے دی سی نا، جس مقصد واسطے پیدا ہوئے وہ کم کرنا پہنا پہ مر جا۔ قطر ایسی کوئی آیت نہیں۔ ہون جملہ ضائع نہیں ہونا چاہیے دا، ٹائم بڑا تھوڑا ہے، نماز تو پہلے اذان تو پہلے مجلس ختم ہونی۔ ان دے الٹ آیت ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، روزے رکھو تاکہ تسی متقی بن جاؤ۔ فوراً حکم آیا ومن کان مریضا او علی سفر، مریض ہوئے یا مسافر ہوئے روزہ نہ رکھیں، متا مرض دی شدتوں دوائی نہ لے سکے تے مر جائیں، اور سفر دی کوفت برداشت نہ کر کے مر جائیں، روزے نال مر گئے ہوں تے اس عبادت تو محروم ہو جائیں گا جن دے واسطے میں پیدا کیتے ہیں۔ پھر تیسری عبادت ہے حج، پہلا حج سے پیدا کیتا انہیں تے حج ہر بندے دی عبادت ہی نہیں، جملہ پھر محنت دے۔ کتے لکھے ہیں قرضہ چوکے حج کر شیر لاؤ، کتے لکھے ہیں کار دے پانڈے ویچ کے حج کرو،
لفظ حج اس بندے تے واجب ہے من استطاع، جسے میں استطاعت عطا کروں، جنہوں میں حیثیت دے وہاں او حج کرے۔ ثابت ہوئے حج تے ہر بندے دی عبادت ہی نہیں، حج اس بندے دی عبادت ہے جڑا صاحب حیثیت ہے۔ کوئی ایسی عبادت لبنی پائے گی جندے چ حیثیت دا دخل نہ ہوئے، بس نیت دا دخل ہوئے۔ زکاة خمس جہاں دے، اس عبادت دا مفہوم کیے جندے واسطے اللہ سانو پیدا کیتے، ان لبنا پہ گا عبادت دا میں نہ پہ۔ جس نبی دا تسی کلمہ پڑھ دیو، جڑا کلمہ شہادت ہے، ان دے چھ نبی بعد چھ عبد پہلے، اشہد ان محمدن عبدہ و رسول، پہلے عبد ہے، پہلے اس دی عبادت کر دے۔ اس دی عبادت ہے جویں او آکھے او کرے، ساڑی عبادت ہے جویں رسول آکھے اسی ہوئے کرے۔ تو خدا بھی فیصلہ کر دیتا قرآن من یطع الرسول فقد اطاع اللہ۔ اگر کسی میری عبادت دا مفہوم سمجھنا ہے نا تو میں قرآن اعلان کر دیتا ہے، میرے رسول دی اطاعت ہی میری عبادت۔ اگر میرا رسول آکھے انج ٹرنا عبادت، تیری ٹورچ، تیری گفتارچ، تیرے بولنچ، تیرے اٹھنچ، تیرے سون جاگنچ اطاعت رسول شامل ہو جائے، تیرا ٹرنا پھرنا عبادت۔ لطف نہیں آیا؟ تیرا سونا جاگنا عبادت، تیرا اٹھنا بیٹھنا عبادت۔ کس نو نہیں پتا؟ تیرے پاک نبی فرمایا اور میرا کلمہ پڑھن والا کسی شریف دے گھر وچ بیٹھا ہوئے، اکھ تے کنٹرول رکھ، تیرا بیٹھنا بھی عبادت بن جائے گا۔ کسی غریب دے دسترخوان تے بیٹھا ہوئے، ہاتھ تے کنٹرول رکھ، تیرا کھانا کھانا بھی عبادت بن جائے گا۔ کی دلیلہ دیاں گا؟ نبی پاک صحابہ دے مجمع چ اعلان کیتا میرا کیڑا صحابی ہے جڑا ساری رات عبادت کر دے، جڑا ساری رات نہیں، سب پچھلے بھی بولو، جڑا ساری رات عبادت کر دے۔ ہائے ہائے، ایک دوسرے دے کان نال منہ لا کے ایک لیا پوچھ لیندہ کیتے انہیں بندے جو کیڑا ماں دا لال نبی دے سامنے جھوٹ بولے گا، نیندر سولی تے بھی آ جاندی۔ ایک صحابی اٹھیا، سکے سرکار تہاڈی نبوت دی قسم، جس دن دا تہاڈا کلمہ پڑھے ہے میں ساری رات عبادت کر۔ صحابی بھی عام نہیں، صحابی بھی ہوئے جس نے بطول جی بی بی چاچا سڑیں دی ہے، حسنین نانا سڑیں دی، سلمان فارسی جب آکھے نا میں ساری رات عبادت کرنا، گوانڈی اٹھیا اسے کہ ذرا بابے ہم تو سرے ہی بڑا چاڑے ہیں۔ اے میرے گھر دے نال ہی انہاں دا گھر ہے، سرکار کسی دن عشاء دی نماز پڑھ کے نا میں تانوں سد کے لے آواں، میرے گھر بہ کے ان دے کراڑیاں دی آواز سنیا جی، ایتھے پہ آتا میں ساری رات ہی بات کر۔ ویکھ نا ذاکری دا میزان کندے ذہن سے لگا ہے۔ وہ دوسرا اٹھا ہو سکے سرکار میں پرسوں جا کے تہاڈی نبوت دی قسمیں میں پرسوں جا کے آواز دیتی تے نوکر رکھے چپ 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 بابر شتے ایتھے بندہ میں ساری رات عبادت کر۔ جملہ ہے ذاکری دا۔ تیسرا اٹھا نبی فرمایا بیجا وقت ضائع نہ کر، میں نو اپنی نبوت دی قسم سلمان کدی جھوٹ نہیں بولے۔ کوئی سمجھ آؤں دی جگہ
سرکار فرمایا سلمان ایک ہی پہن دیں. سلمان آخر ہیں سچ بول رہے ہیں ایک ہی آخر ہیں سرکار بس آئی فرق ہے. یہ تو اڈی گل سن دے نے سمجھ دے نہیں. سننا ہو رہے سمجھنا. تسی یہ تو نہیں پوچھ دے نا. تسی سوال ہی نہیں کیتا بھی کیڑا ساری رات جاگ دا ہے. تو اڈا سوال ہی نہیں. یہ سون جا کے اندر چکر سے تسی تو نہیں کیڑا ساری رات عبادت کرا تو مولا انہوں نے پڑا پھول گئے. تسی 50 واری مسجد نبوی چاکھے جیڑا عشاء دی نماز پڑھ کے با وضو سو جائے. جتنی دیر ستا رہے گا امانی باجے بڑا چارہ مارے ہیں پر شیطان شاہی کوئی ایڈی عجیب ہے. یہ 3 پرانی دے 2 چنگے کام تلا کے تیجے نے ضرور پچھے لا لیا. صحیح کہا جی. کدی کسے سنے ہیں بھئی آج ابلیس دا دورہ فیصلہ بات ہے لاہور والے بچے نے سنا نہیں کدی. آج جناب چودھری ابلیس صاحب ملتان گئے نے ریونڈ والے بچے وہ کلا ہو کے ایک ہو کے ہر جگہ تے ہر بندے نو گمراہ کر رہے ہیں. دعا منگیا کرو اللہ پتر دیوے تو انہوں پیو دی صحبت اچ بہن دا کچھ وقت لگے. میرا زندگی دا تجربہ ہے جیڑا پیو دی صحبت نہیں بیٹھا او پیو دے فیض تو دور ہو گیا. میرے گھر دی گل ہے پیو دی صحبت نصیب نہ ہوئے یہ بھی ان دی بد نصیبی ہے. باپ دی گود اچ بے یا ماں دے دودھ دی تاثیر ہوتی ہے یا باپ دے گود جو مذہب ملتا ہے. بس آخری گل ہے عبادت دا مفہوم ہے اطاعت رسول. تسی وضو کر کے عشاء دی نماز پڑھ کے نا اگر با وضو تو سو جو جنی دیر جاگ نہیں کھلے گی. یہ سجے موڈل میں نہیں آکھ رہا وہ آکھ رہا جن دی زبان حرکت کرے تو قرآن بڑھتے. یہ لکھتا جائے گا عبادت میں مصروف ہے. غور کر رہے ہو نا. ہاں کوشش کرو بھئی دودھ پانی والا نہ لو. دودھ یہاں پہ چھڑ جانے تو یہ چورتی بھی داد دیتی جاتی کی کریے. ان توجہ کریں غور کریں. یہ بھی ذرا اوکھا ہے کام ہے. عبادت والی آیت پڑھ دے یہ تو بندے باسیاں لاگ پہ دے لیں بھئی ہونا آیا کسی نہ کسی گالتے. اچھا میاں خدا دی قسم نہ مولویاں عبادت دا لفظ اوکھا بنا دیتا ہے. اور جدہ امام زین العابدین ہوئے انہوں عبادت دا لفظ چنگا نہ لگے. عبادت دا مطلب سمجھو. نبی پاک نے جڑے رحمت بن کے دنیا تے آئے نے انہا عبادت نو ایڈا سوکھا بنا دیتا. ایڈو سوکھی ہو ہی نہیں سکتی. وضو کر کے سمجھا تو سوتا ہے عبادت لگیں دی. چلو وضو بھی آج کل سردی دا موسم ہے کارچے گیزر نہ لگا ہوئے تو ٹھنڈے پاجنل وضو بھی اوکھا ہے. اور کائنات قربان کر دے وہاں رحمت دو جہاں تیری جوتی تو عبادت نو ایڈا سوکھا کر دیتا کئیاں چیزاں نو ویکھنا عبادت بنا دیتا. کئیاں چیزاں نو جیڑا بندہ اجے تک مجلس نہ انہیں سر لے ہے نہ وہ بولے ہے پاوے گسے نہ لی ویندہ پہ ویندہ تو مینو پہ آئے اپنا ہی نقصان کرنا شروع اور سن تو ویکھنا بھی عبادت ہے. ام المومنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا علم دی حد جے اگلے دن چنگا پڑھا ہے کہ مولوی میں مگروں مجلس پڑھنی تھی بیاکھے عنہو انہوں ہی نہیں پتا مونس کی ہوندہ ہے تو مذکر کی ہوندہ ہے. ہاں تو انہوں ہی بردہ والے میں ایک بڑیاں منتہ کر رہا بھی ذاکر کروڑاں دی صاحب سے نہیں ارباں دے صاحب چون. اے امام حسین دی اممہ دے باغ دیاں بلبلانے سیدہ چولی اٹھ کے دعا منگنا انہوں اللہ دن دگنی رات چگنی ترقی دے پر پڑھ کے بن علم حاصل کر کے بن.
उनकी नकल कर लै, उनकी नकल कर लै। कोई बलोच बनया फिरे, कोई अलवी बनया फिरे, जी कोई सिंधी बनया फिरे। ऐ काम नहीं चंगा। वतनिया दे ते वतनिया दे रहो। कई चीज़ों को वेखना इबादत करार दिता। उम्मुल मोमिनीन फरमाउंदियां ने नबी पाक एक दिन मेरे घर च बह के मेरे अब्बा जी नाल गल्लां पे करदे। किहदे नाल? ये फायदे की मैं गल की। मैं मेरे को बेचारे कोई न्याजा लेंदे ने, मैं तो कहता मेरी मुफ्त भी पढ़ देंदे ने, पर मैं नहीं आना। भी जाकिर बनने वास्ते देखो बंदे ने सिपाही भर्ती होना हो ना, तो किसी ने पूछता भी मेरा जी करता मैं सिपाही भर्ती होवां, वो आदे एवं नहीं होना। पहले 10 जमात घट तो घट पास करनिया पैनियां। तो दाद ही नहीं दी। वो अब्बा जी आते सवेरे सवेरे बेर उत्ते बेर भरी हो ना, बेर नाल ते सवेरे सवेरे एक बच्चा भी चढ़ जाओ ना मारे थले टिक लग जाता। तो सारी दिहाड़ी उसे बेरी दरख्त में लोटी पई रहे, तो शाम को दाना रह जाए कोई कोई, तो लाने वाला फिर औखा तो होंगे। मैं तो शुक्र करना भी जेड़े दाने मेरे अगे आए ने भावें थोड़े ने पर हैं सुथरे। गल समझते थे कि दात तो मुक भी जाती। थोड़ा तवज्जो करो तो मैं खत्म लगा कर। अंबारी फरमाउंदे ने मेरे अब्बा जी नाल गल्लां पे करदे ने। लफ्ज़ सिर बरीक है ते मेहनत है। साडा बाहर दा दरवाज़ा खुला, एक हस्ती साडे वेड़े च कदम रखिया, जिन्नू शरीफ शराफत दा काबा भी आखदे ने, हसनैन दा बाबा भी आखदे ने। अम्मा होरी फरमाउंदियां ने मेरे अब्बा जी ने नबी अले वेखना छड़ दिता। अली दे चेहरे ते इन्ना वेख्या भी मेरे तो मसनत छुट गई। मैं अपनी मसनत उठी, मैं आख्या कि अब्बा जी की पे कर दे, मुवाजना तो करो। ये आका है, अली नौकर है, ये मखदूम है, अली खादम है, ये आका है, अली गुलाम है। मेरे अब्बा जी वेख के दिन ऐशा पुत्र चुप कर, अज तेरा प्यो एक वेले च 2 इबादतां कर रहा है। मुहम्मद की गल सुनना इबादत है, अली नू वेखना इबादत है। अली नू ये भी एहसान जे यो बंदा मजलिस होना चाहिए। जाकिर कोई फिक्र मसाहब का भुल भी जाए तो याद करा देना। ये अद्धा तो जाकिर जी सही गल जी दिता जे टाइम मैनू कि नहीं अज तो फिर सी अज तेरा कोई तो पढ़ लेना बगैर टाइम के पीछे ही बैठा पढ़ लेना। उन्हें आखिरी मिसरा आखना मसाहबदार नकी ने अखीर तो उन्हें आखना सी पहले दस दिता ऐ आखना एडे पढ़िया बंदे फिर साढ़े के जैल बंदे की पढ़ना जिन्हों मेरिया गल्लां वाहवा पी लगते हैं उच्ची तो जो नाराज बैठे ने वो हौली सलवात पढ़ो। सुभान अल्लाह। अम्मा आख्या अब्बा जी ये की पे आखते हो, मेरी गल सुनना इबादत है, तेरा चेहरा वेखना इबादत है। मैं आप नहीं आख्या, नबी पाक फरमाए। अम्मा आख्या या रसूल अल्लाह वाकई अली का चेहरा वेखना इबादत है। मैनू नहीं पता, यकीनन एक गल यकीन तो भी है नबी पाक जरूर आख्या होना बई सदाकत ते शक ते अपने घर आ जाता ना। तेन शक पै गया आख्या अच्छा प्यो की गल तो शक पै गई। उन्हें जी शक नहीं पाके नमाज इबादत क़यामत तक रहेगी। हुण जे मुल पाए ना मेरे जुमले का तो हाके बनता सारा मजमा खड़ा हो जाए, पर जो दाद देगा अखीर है, आखिरी ये मैनू कबूल है। ये अब्बा जी पे आखते ने चेहरा वेखना इबादत है, अली का चेहरा नमाज तरह क़यामत तक दिसता रहेगा।
یہ تو اخیر قبر چ ٹر جانا ہے. جیڑی تہاڈی باہر والی امت آئے گی اس عبادت تو محروم ہو جائے گی. جیڑے چہرہ ویکھن گے انہاں دی عبادت ہوے گی تے جنہاں ویکھیا ہی نہ عبادت کیویں ہوے گی؟ رسول فرمایا پیو نو پوچھ. اگلا جملہ بھی دسے پھر آکے نبی پاک فرمایا الذکر علی عبادہ. جنہوں چہرہ نہیں دسے گا بہ کے علی دیا گلا کرے گا عبادت ہوتی جائے گی. ذکر علی الذکر علی عبادہ. علی دا ذکر اللہ دی عبادت. اما رکھا یا رسول اللہ بس ایک سوال. ام المومنین پوچھو سرکار چہرہ ویکھیں عبادت چہرہ نہ دسے پھر ذکر کرنا عبادت. تو جے کدی کوئی ظالم حکمران آ جائے تو ذکر تے پابندی لا دے ذکر کرنا دے اعلان کر دے جتھے بہ کے گل علی دی کو کرے گا گولی مار دے پھر کی بنے گا. اما اور یادے نے ایسا جواب رسول دیتا پھر سوال دی گنجائش ہی نہیں دی. ویکھے کل گیا ایسا گل مکا الحب. کیا بات ہے یار توڑے سنن دی. الحب علی مولا علی مولا علی مولا. وہ ذاکر پڑھتا سی نا پہ نیاز بیگ عمران نیاز بیگ ذاکر پڑھتا سی پہ تو ذاکر بندے اٹھ کے کہ جی وال پڑھے سی انہیں ہاں لکھ واری مگر کاری بیٹا دینا لکھ واری توں پڑھیں گا تو ہی کار جائیں گے پہ چوڑ پہ مارنا ممبر تے لکھ واری ہے باقی پہ لکھ واری پڑھا لکھ انہیں نہ لکھ واری نہ پڑھی پھر آسی کدھر جائیں گے کی بن گیا ماحول. بس گل مک گئی. آخری گل تو انشاءاللہ مصائب تھوڑا ہے. علی دا چہرہ ویکھنا انی کو ذاکری تسی بھی کر علی دا ذکر علی نال محبت بس فرق تو ہم دس دیئے. میں گل کر دیتی ہے آن ایئر مجلس جا رہی ہے بندے کٹھے کر لیا جے پنڈان دے لب کے 5 بندے تے میری گل وچ رکھ دیا جے. اس کائنات وچ اللہ ہر شے دے 4 وجود بنائے. پہلا وجود وجود ذہنی گنو سمجھونا میرا کام ہے تسی بس گنو. پھر وجود لفظی پھر وجود مکتوبی پھر وجود حقیقی. انہوں سمجھاوا 4 وجود وجود ذہنی 1 وجود لفظی 2 وجود مکتوبی 3 تو وجود حقیقی 4. ایتھے کھلوتے ہیں میں نو پیاس لگ جائے میرے ذہن سے کی آئے گا ایڈا بھی بدن انہیں کنجوس ہونا چاہیے تھا. کوئی پکھے نو کسے پوچھا 2 دوڑے چھترے ہیں 4 پھٹیاں پیاسے تو ذہن سے پانی نہیں آئے گا تو کی آئے گا. یہ میں ایتھے کھلوتا پیاس لگی ہے ذہن سمندر آ گیا. ذہن آنکھی بند کرو فریج دے اتے لگی بوتل دس پہ نیشنل دا ٹرک لنگیا بوتلوں دا. یہ جڑا ذہن پانی آئے یہ غیری پانی پر یہ پانی دا وجود ذہنی ہے. ایک پانی ہو گیا نا ذہن کی آئے تسی آپ پہ دو پانی. پھر میں اتنے کھلو کے آکھنا شروع کر دیا پانی پانی پانی. یہ میرے منہ جو کی پہ نکلتا ہے یہ لفظ بن کے نکلیا یہ وجود لفظی بنے. ایک ذہن چاہیا وجود ذہنی بنیا پھر لفظ بن کے منہ تو نکلیا پانی یہ بھی یہ وجود لفظی بنیا. پھر میں کاپی پنسل لے کے لکھنا شروع کر دیا پہ الفا نونی نہیں پانی پہ الفا نونی نہیں سارا صفحہ پڑھ دیا ویکھے دے میرے لئے. یہ ہے پانی دا وجود مکتوبی. ذہن چاہے ایک یار مکاؤ گل لفظ بن کے زبان تو نکلیا 2 کاپی دے صفحے تے پانی 3 پھر بچہ گلاس لے کے آ گیا وہ وجود حقیقی.
میں پیاسا ذہن سمندر آ گیا میری پیاس لے جائے گی پشیا سنی بڑھ کے نہیں پر پنچایت دا فیصلہ ہے میں ساری دیہڑی منہ چ پانی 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 آکھی جا پیاس لے جائے گی 4 صفحے کاپی دے پانی نال پڑھ لاں ڈیک لاواں پیاس لے جائے گی پیاس ادوں لے گی جدو چوتھا آئے گا آئے ہائے آئے پھر مننا پائے گا ہر شاید 4 وجود پہلے 3 ناقص چوتھا کامل علی و امام جدے 4 وجود کامل علی ذہن چاہ جائے پھر بھی عبادت علی زبان تے لفظ بن کے آ جائے پھر بھی عبادت تیرا پتر سارا دن کندھا تے یا علی لکھدا رہے پھر بھی عبادت علی اگر سامنے آ جائے اسی بس انی منت کر دیں مہربانی کر جن دے 4 وجود کامل نے ان دے نال انہوں نے پر لاؤنا ہے جنہوں دا جگنی بھی نہ نہیں لیں 4 وجود کامل جس دے 4 وجود کامل نے رل گئیاں اور سلی دیا دیاں انج کسے نبی دے پتر نہیں رلے حقیقت قرآن رکھ میرے سر تھے آدم تو لے کے آخری نبی تک اس دین واسطے کسے نبی دے پتر انج نہیں رلے جویں علی دیاں دیاں رلیاں سلمان نامی ایک مومن کوفے دا وسدے اللہ کرے کسے زوار اس گھر نو ویکھیا ہوئے مسجد سالے دے پیچھے اس دا گھر آ ان مسجد سالے وسیع ہوئی اس دا گھر بھی مسمار ہو کے مسجد سینے چ داخل ہو کے میں 2001 کے جس گھر دی زیارت کی تھی یہ علی دا او صحابی ہاں علی اپنے شیعہ نال بڑا پیار کرتے کوئی ایڈا پیار ہے علی دا سلمان کوفی نال خود فرماؤں دیں کوئی بندہ سلمان دے گھر دی دہلیز نو چوم لوے نا تے اے سمجھے میں علی دے پیر چوم لے یہ کون ہے سلمان کوفے دا وسدے جدو علی دی کوفے چ بات صحیح ہے نا ایک وین کرنے ٹائم ہوا تو ایک بند پڑھنے علی دی کوفے چ بات صحیح ہے نا سلمان کوفی دی بیوی نے بی بی زینب تو قرآن پڑھے علی دی شہادت دے بعد جدو علی دیا دھیاں یتیم ہو کے ذاکر دے لفظ ہوندے کوفے چ مدینہ دے پاسے ٹرین کوئی ایڈا پیار آئے دی سلمان دی بیوی نو علی دیا دھیاں نال میں غلط پڑھا میری زبان سڑ جائے 9 میل بی بی زینب دے محمل نال روندی ہے یہ 9 میل تے آکے مختوبہ پوچھیا سلمان دی بیوی نو محمل تک کپڑا ہٹا کے علی دی وڈی تھی آواز دے کے دیو بھر جائی اندازہ نہیں تو کیتا بی بی زینب جس نو بھر جائی آکے کیا مقام ہوئے گا اس سلمان دا شیعہ بن کے ویک تیرے نال علی تے علی دیاں اولاد کتنا پیار کر دی بن صحیح شیعہ بھر جائی کوئی گل کرنی ہوئی ایوی جملہ رومن دے لائے کے ایویں میں کتاب اس پڑھے ہے بی بی زینب پہ یادی بھر جائی جی میرے نال کوئی گل کرنی ہوں تے میں محمل رکواما آج مہاری میری مرضی دے کیا بات ہے یار کیسا متقی اور پرہیزگار مجمع بی بی گلتے کرنی ہے تو اڈے روب تو جرت ہی نہیں بی بی آواز دی حسن ویر محمل روکو محمل رک گئے بی بی محمل تو تلے آئی برجائی سلمان دی بیوی دے کول کھلو کہہ دی 10 کے گال کرنی ہے اللہ واسطے میری ساری مجلس بھول جانا یہ نہیں بھولنا نظرہ چکا کہہ دی سین میں جو اتنی دیر تو اڈے کول قرآن پڑھے ہے بھلا تو انہوں نہیں پتا میں بے اولاد ہوں بی بی آدھی تے اولاد منگنی ہے آدھی نہیں اولاد دی لوڑ ہوں دی سلمان علی تو منگ دا حسن حسین تو منگ دا میں اولاد نہیں منگ دی میری مجبوری ہے میں فجر تو لے کے ہون تک تو انہوں جنی واری پوچھے ہے نا بی بی پھر کوفے کدوں آؤ گے
तुसा रो पाउंदे हो। मैं समझ गई हाँ पता नहीं जदों आउणगे मैं मर गई होवांगी। बीबी मां दे दुखे पासे दा वास्ते ही इत्थे जंगल च खलो के दुआ मंग अल्लाह मैनू पुत्र बेशक न देवे हुण एक धी जरूर दे। मैं मरन लग्या धी नू पक्की करे सा। जदों ऐलान होवे ना अली दी धियां कूफे आ गईयां, पुत्र पर्दे दी परवाह न करी, दौड़ के जावी महमल दे पैर चुमी, घर ले आवी, सोने खाने पकावी, दस्तरखान बिछावी। बीबी दुआ मंगी, अल्लाह कबूल की। सन 57 हिजरी सलमान कूफी नू अल्लाह धी अता की। ये 4 साल दी धी सलमान दी हुई है। बतूल दा बाग उजड़ गए। बस वैन शुरू कर लगा, मैं इधर वेख्या जला वास्ते बाग उजड़े बतूल दा। लोग शादियां ने वजाए, लोग खुशियां की। सलमान ताजर पेशा इंसान है। अदज मुहर्रम दी 14-15 तारीख आई। मैं उस वेले बाजार कूफा च दाखिल होया जदों अली दी धियां कूफे दी तबलीग तू फारिग हो के शाम टुर गई। जी वो आधे बाजार सजे होए न, लोग सोने लिबास पाए होए न। मैं एक बंदे नू पूछे केड़ी ईद दियां खुशियां पे कर दो? मुहर्रम विच मुसलमाना दी ईद तक कोई नहीं। उस कुत्ते दी जुबान ते वल नहीं पिया वेख्या दे तेनू नहीं पता बादशाह नू बागी उत्ते फतह हुई है, बागी मारिया गया है, उदियां धियां इस बाजार चुल गईयां। मेरी तवक्को तो भी बहुता सोना पे लोग पत्थर मारे न, हुकूमत इनाम देते मथे ते हाथ मार के दो उस बागी दा ना जे मातम करना ही तो जुमला समझे जल्दी नाल ओ बंदा वे के दे तेनू नहीं पता बच्चे भी जान दे उस बागी दा ना हुसैन है। हुसैन दा नाम है। सलमान दा मत्था दीवार नाल लगा दे चंगे मुसलमान हो तनु ना दा हया भी नहीं आया। ये तो मोरे नबूवत दे सवार दा ना है। एक गल्ला कर दो घर दे दरवाजे ते आए दकल बाप की तासद अगे कदी आवा सफर तू दरवाजा खड़कावा मेरी बीवी दरवाजा खुलेंदी है। तबलीग दा जुमला है। मैं दर वेखी मैनू वेदे नाल मिट्टी ते बैवे दोवें हाथ मेरे कदमां ते रख के सलाम करके आख्या मैं बीबी ज़ैनब दी शागिर्द। बीबी मैनू दर्श दिता है हर बीवी शोहर दी इंज ताजीम करे। अरे कोई किस्मत की गल है। मैं दरवाजा खड़काए थोड़ी जी देर नाल मेरी बीवी दरवाजा खोले ताजीमा ते कुजा सलाम भी नहीं किया। मैनू वेदी गई है कंड करके कूक मारी इस तरह कह दिए हुण आवे हाथ भावे ना असा उजड़ गए। आधे में से ने सोचा मेरी इको धी है। मैं साल बाद आया बीमार हो गई उस इलाज वास्ते पैसे न मिले उसन मर गई उस अजादा मैं सोचा मैं वेख्या कि चुंड च मेरी 4 साल दी धी मिट्टी ते बैठी है मातम करना ही तो मेरे पास वेख्या आदा मैं वेदारियां मैं इधर नहीं वेख्या मेरी पास उनकी कंड आई मैं अखी नाल वेख्या किसे किसे वेले दोवें हाथ जमीन ते मार के पिया दी शकीना आज मेरा बाबा घर होया तेरिया रस्सियां मैं पालो मेरा वस नहीं लगा। मेरा बाबा घर कोई नहीं आके धी नु चायस शरीफ बैठे हो सलमान आप रवायत कर दे मेरा दिल किता मैं धी दा मत्था चुम सुन लोगे जुमला मैं धी दे मत्थे तू वाल हटाए मत्था चुमन का इरादा किया मेरी कन्ना ते दीद पाई मैनू धी दे दुर नजर नहीं आए। बीवी दे कोल आके दे मेरा सारा घर चा वेचिया तेनू पता नहीं शरीफा नू धियां दे जेवर बड़े प्यारे होंदे मेरी धी दे दुर क्यों वेचे नहीं बड़ा औखा जुमला है। बीवी मुंह ते मातम करके दी धी नू पुछ लै मैं वेचे नहीं मैं लहा के रख छोड़े आडे क्यों लहाए नी मुंह ते मातम करके दे शुक्र कर मैं प्यार ना लहाए।
عبادت شکر کر میں پیار نہ لائن کسے تماچے نہیں مار بیوی نو جھنک دے کہ دے خبردار بکواس بند کر تیری زبان سڑ جائے میری زندگی چھکائیں دی جرت ہے میری دھی نو تماچے مارے اس ویلے دھی جلدی نال پیو دے موڑیاں تو لے پئی ادھی بابا میری اماں نو جھنکا نہ دے اللہ واسطے دسا سکینہ کون ہے آدھے میرے بادشاہ حسین دی دھیے جڑی پیو دے سینے دے بغیر نہیں سمدھی آدھے بابا تیری عزت دی قسمیں کل دیگر ویلے ساڑی گلی چکے دی لنگے میں تے میری ماں دروازے دیاں ویلا چوے دے رہے ہیں بابا سارے قیدی لنگین ایک 4 سال دی قیدن آئی جڑی ساڑے دروازے نال متھلا کے ہولے ہولے پیا دی چاچا سلمان آویک سکینہ دے دور لے گئے آویک سکینہ کڑیا پائی آخر دعوانا پروردگار عالم واسطے اپنی عزت و جلال دا واسطے محمد پاک آلدہ اس عبادت نو اپنی بارگاہ ربوبیت اہل بیت اطہار دا صدقہ آئمہ معصومین دا صدقہ انبیاء و مرسلین دا صدقہ شہداء و صدیقین دا صدقہ درجہ قبولیت عطا فرما جنہ اس مجلس حسین نے شرکت کی تھی پروردگار عالم اس دا ایک پل جڑا مجلس حسین اس گزرے ہے اس نے عبادت شمار فرما سانو صحیح معنی اطاعت رسول زندہ رکھیں اطاعت رسول موت کا چکنا نصیب فرمائے محبت اہل بیت زندگی عطا کیتی ہے محبت اہل بیت موت کا چکنا نصیب میرا اللہ ہر شیعہ نوں جڑا امام حسین دا شیعہ ہے جس دا شیعہ ہے اس واسطے باعث زینت بنن دی توفیق عطا باعث ندامت نہ معظوم فرمیدے یا شیعہ تو نہ کونو لنا زینن شیعہ ساڑے واسطے باعث زینت بنو لا تکونو شائنا ساڑے واسطے باعث ندامت نہ بنو تو اڑے کامیو جے نہ ہومن ویک کے کوئی آکھے او علی دا شیعہ تے کام اندے ویکھو میرا اللہ سانو صحیح مانے شیعہ نے حیدر قرار بنن دی توفیق عطا فرما یا اللہ اے ویڑا ساڑے مرحوم والدین دی عبادت گائے اس نے امام زمانہ دے ظہور تک آباد و شاد رکھی اس ویڑے نو شیطانی شرطو اپنی پناہ نصیب فرمانی جڑے شیطان دی نیت نہ اس ویڑے چاہندن میرا اللہ اس نو دین و دنیا سزائے عظیم عطا فرمانی میرا اللہ میں حقیر ناچیز دی آخری دعائے صدقہ چہار دا معصومین دا صدقہ شہداء کربلا دا ساڑھے 12ویں تاجدار امامت دا جلدی ظہور فرما ساڑھے گناہگار رکھینو آقا دی زیارت نصیب فرما میری دعائینو امام حسین دے آخری سجدے دا صدقہ اپنی بارگاہ وچ قبول و مقبول فرما جڑے نماز پڑھ دے انہاں دی نماز نو قبول فرما جڑے نہیں پڑھ دے میرا اللہ انہاں نو صحیح مانے نمازی بنن دی توفیق عطا فرما دین اچ وعدے گھاٹے دا اختیار انبیاء و آئمہ معصومین نوے سانو کوئی اختیار نہیں سانو ایڈا خود مختار نہ بنا کہ اسی اللہ دے دین اچ آپے گھارچ بے کے پا نہ پڑی تو وقت نو پڑی اللہ سے آپے کریے تے آپے دین تبدیلیاں پہ کریے اس شیطانی شرط بھی سانو اپنی پناہ عطا فرما وما علینا الا البلاغ